لو حمد باری تعالیٰ پیش کراں گا تے میرے مسلک دی دعوت کی ہے، میرے مسلک دا پیغام اپنا پڑھیا ہویا، اپنا لکھیا ہویا کلام بڑی توجہ نال اللہ والے لوکانوں بلاندے روانگے، اللہ والے لوکانوں بلاندے روانگے، توحیدیاں توحید سناندے روانگے۔ کلاس علیو شاید تو انہوں علم نہ ہوئے، یہ میرے نانکیاں دا علاقہ ہے، گزبردار ہے، تے اس طرح کنجوسی نہیں کرنی، بلا کے تے محبت دا اظہار صرف سبحان اللہ علی کر دے ہو تاکہ تھکاوٹ دور ہو جائے۔ علماء کرام اور مہمانان گرامی تشریف فرمانے نہ دوبارہ جملہ پیش کرنا، ایک واری محبت نہ سجاد چوکے کہنا سبحان اللہ توجہ نال۔ اللہ والے لوکانوں بلاندے روانگے، اللہ والے لوکانوں بلاندے روانگے، توحیدیاں توحید سناندے روانگے، توحیدیاں توحید سناندے روانگے۔ اللہ والے لوکانوں بلاندے روانگے، توحیدیاں توحید سناندے روانگے، توحیدیاں توحید سناندے روانگے۔ اللہ کلا مشکل آسان کردہ، مہربانی اللہ مہربان کردہ، مہربانی اللہ مہربان کردہ، اللہ کلا مشکل آسان کردہ، مہربانی اللہ مہربان کردہ۔ پیغام سارے جگ نو، پیغام سارے جگ نو پہنچاندے رہانگے، اللہ والے لوکانوں بلاندے رہانگے، اللہ والے لوکانوں بلاندے رہانگے، توحیدیاں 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 توحید سناندے رہانگے، اللہ والے لوکانوں بلاندے رہانگے، اللہ والے لوکانوں بلاندے رہانگے۔ ہر نبی لوگانوں توحید دسیے، وہ جنتانو جان دی رسید دسیے، جنتانو جان دی رسید دسیے۔ ہر نبی لوگانو توحید دسیے، وہ جنتانو جان دی رسید دسیے، وہ جنتانو جان دی رسید دسیے۔ پلے ہوئے لوکانوں، پلے ہوئے لوکانوں، پلے ہوئے لوکانوں سیدھے راہ پاندے رہانگے، اللہ والے لوکانوں بلاندے رہانگے، اللہ والے لوکانوں بلاندے رہانگے۔ توحیدیاں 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 توحید سناندے رہانگے، اللہ والے لوکانوں بلاندے رہانگے، اللہ والے لوکانوں بلاندے رہانگے۔ وہ بادشاہی رب دی، بادشاہی رب دی، قانون رب دا، حکم چلے کن فیکون رب دا، حکم چلے کن فیکون رب دا۔ وہ بادشاہی رب دی، بادشاہی رب دی، قانون رب دا، حکم چلے کن فیکون رب دا، حکم چلے کن فیکون رب دا۔ پیغام اے قرآن دا، پیغام اے قرآن دا، پیغام اے قرآن دا پہنچاندے رہانگے، اللہ والے لوکانوں بلاندے رہانگے، توحیدیاں توحیدیاں توحید سناندے رہانگے، اللہ والے لوکانوں بلاندے رہانگے،
اللہ والے لوکاں نو بلاندے رواں گے۔ اور کلاس والے دے رہن والے پسور شہر دے اندرون والے ارا گردوں دیہاتاں تو گاؤں دے اندرون والے نبی دے دیوانیوں تے پروانیوں اللہ دی توحید نال پیار کرن والے نبی دی سنت نال پیار کرن والے آئیے مسلک اہل حدیث دا پیغام نوٹ کر دے جانا۔ مسلک اہل حدیث دی دعوت کی ہے کلاس والے دے رہن والے جے جملہ سمجھ میں آ جائے اللہ نو راضی کرن واسطے یہ جملہ سن کے تڑپ کے سبحان اللہ کہنا ہے تے منو تیری سبحان اللہ تو پتہ چل جائے گا کہ تیرے سینے دے اندر مسلک اہل حدیث دا کنا پیار ہے، مسلک اہل حدیث دی کنی کو غیرت توجہ نال اللہ والے لوکاں نو بلاندے رواں گے، توحیدیاں توحید سناندے رواں گے۔ وہ تو متنو حضور دسیا اللہ نے جو دسیا ضرور دسیا، اللہ نے جو دسیا ضرور دسیا۔ وہ دو عیدہ متنو حضور دسیا اللہ نے جو دسیا ضرور دسیا، اللہ نے جو دسیا ضرور دسیا۔ منایا جی میں آقا نے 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 مناندے رواں گے، اللہ والے لوکاں نو بلاندے رواں گے، اللہ والے لوکاں نو بلاندے رواں گے۔ توحیدیاں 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 توحید سناندے رواں گے، اللہ والے لوکاں نو بلاندے رواں گے، اللہ والے لوکاں نو بلاندے رواں گے۔ اور سامد آخری جملہ وہ کولوں اپنے دین بنانا منائے، وہ دین وچ پنچراں ملانا منائے، وہ دین وچ پنچراں ملانا منائے، وہ کولوں اپنے دین بنانا منائے، وہ دین وچ پنچراں ملانا منائے، وہ دین وچ پنچراں ملانا منائے۔ فدا حکم اے حضور دا سناندے رواں گے، حکم اے حضور دا سناندے رواں گے، اللہ والے لوکاں نو بلاندے رواں گے، اللہ والے لوکاں نو بلاندے رواں گے۔ توحیدیاں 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 توحید سناندے رواں گے، اللہ والے لوکاں نو بلاندے رواں گے۔